رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لعن اللہ من آوا محدثا، لعنت پیدا لا پاغ شابانی چیو بدتی لزیور کئیم آوا محدثا، محدث سوک دے من احدثا فی امرنا ھذا ما لیس منہ فہو رد، چاچی زما دی دین کی چی صاف دین دے فی امرنا ھذا دیگی ہاغا عمل آغا طریقہ ایجاد کا، آغا شے ایجاد کا، آغا وینا ایجاد کا، لیسا میں نو چھلے دی دین نے ثبوت نو فوردن آغا سڑے مردود دے نا آغا کارم مردود دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم داد بدعت تعریف کرو، خلق ہوئی بدعت ستوئی، سوگ یو تعبیر کی سوگ بل تعبیر کی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پخپل داغے تعریف ذکر کرے چمن احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد، ہر یو بدعت آغا سرے ہاغا بدعت چپ دین کی دن نہ ٹکڑا گرزولے دا لیکن دا دین نہ والا سند نشتا، دلیل نشتا، سپوز تے کہ پیغمبر نے ثبوت شتا ہوئے نا، صحابہ نشتا، خیر القرون کی شترے ہوئی نا، لیکن مشہوروں کی خچی رست شیئے لیکن سرچ یار کلے رست رکڑل خیر القرون کے نو خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم، آغا دا پیغمبر دا تابعدار زمانے، آغا دا رشتین والی زمانے، آغا صاف زمانے جوے پائے کہ دیو عمل ثبوت نشتا نورست آیت سنگ دین ہوئے، آغا صحابہ کرام تابعین و تبع تابعین داغی مینا محبت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سربے مثالو